پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت بین الاقوامی قوانین اور کنونشنز دی لگاتار خلاف ورزی کرنے والا ملک بن گیا۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ استثناء دے نال بین الاقوامی قوانین کو پامال کرنے والا ملک ہے۔ غیر قانونی طور دے اوتے بھارت تے زیر قبضہ جموں کشمیر دی عدالتاں وچ 3.79 لاکھ تے زیادہ مقدمات زیر التوا اور اگست 2019 وچ دفعہ 370 دی منسوخی تے بعد ہزاراں کشمیریاں دی نظر بندی تے یہ مسئلہ اور زیادہ بگڑتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے سیاسی رہنماواں، کارکناں اور نوجوانوں سمیت ہزاراں کشمیریوں کو پبلک سیفٹی ایکٹ اور دوئے متنازع قوانین دے تحت گرفتار کیتا گیا ہے۔ گرفتاریاں وچ واضح تھی علاقے دے نظام انصاف وچ زیر التوا مقدمات دا بحران اور زیادہ بڑھ گیا ہے۔ قانونی ماہرین اور انسانی حقوق تے کارکناں دا آخنا ہے کہ 2019 کے بعد ہونے والی گرفتاریاں سن عدلیہ دے اوتے ایک سوالیہ نشان پیدا کر کے دا ہے۔ غیر قانونی نظر بندیاں دے مقدمات جنہاں وچوں اکثر دی سماعت اس ویلے تک شروع ہی نہیں کیتی گئی، علاقے وچ درپیش انتظامی مسائل دی عکاسی ہوندی ہے۔ ماہرین قانون سن خاص طور دے اوتے غیر قانونی سرگرمیاں دی روک تھام دے کالے قانون UAPA دے تحت گرفتار کیتے گئے لوکاں دے واسطے انصاف تک رسائی دے حوالے تھی خدشات کا اظہار کیتا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ کشمیریاں دے ہر ایک بنیادی انسانی حقوق کھس رہی ہے۔ PSA اور UAPA جیسے کالے قوانین کشمیریوں کو گرفتار کرنے اور نظر بند کرنے دے واسطے استعمال کیتے جا رہے ہیں۔ مودی حکومت سن بین الاقوامی قوانین دی کھلم کھلی خلاف ورزی کردے ہویا کشمیر دی خصوصی حیثیت کو بھی منسوخ کیتا ہے۔ مودی دی فاشسٹ حکومت اقوام متحدہ دی قرارداداں دی نفی کردے ہویا مقبوضہ جموں کشمیر وچ غیر کشمیریوں کو آباد کر رہی ہے۔ بھارت سن لمبے عرصے تھی کشمیریوں کو انہاں دے عالمی طور دے اوتے تسلیم کیتا ہوا حق خود ارادیت تے انکار کیتا ہوا اور کشمیر بھارت تا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں ہے، ایک عالمی مسئلہ ہے، اس کو حل کرنا بہت ضروری ہے۔ اقوام متحدہ اخلاقی طور دے اوتے اپنی قرارداداں دے مطابق تنازع کشمیر کو حل کرانے دا وعدہ بند ہے۔ عالمی طاقتوں کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی تکلیف کو نظر انداز کرنے دے بجائے انہاں دا حق دوالنے وچ اپنا کردار ادا کرنا ہو سی۔